ترقیاتی منصوبیاں چ کک بیکس دے کیس which منش الہیٰ اشتہاری قرار۔ احتساب عدالت دے جج نسیم احمد ورک نے نیب دی درخواست تے کارروائی کیتی، جیہدے چ نیب نے موقف اختیار کیتا کہ مونس الہیٰ گرفتار نہیں ہوئے، نہ ہی تفتیش جوائن کیتی، لہذا عدالت ایہنوں اشتہاری قرار دین دا حکم دیندی اے۔ احتساب عدالت نے نیب دی استدعا تے مونس الہیٰ نوں اشتہاری قرار دے دتا تے ایہناں دی جائیداداں the record we طلب کر لتا۔ احتساب عدالت نے جائیداداں نوں قرق کرن دی کارروائی دا آغاز کر دتا۔ پاکستان سٹاک ایکسچینج وچ زبردست تیزی، انڈیکس تاریخ دی بلند ترین سطح تے آ گیا۔ پاکستان سٹاک ایکسچینج وچ کاروباری ہفتے دے پہلے ہی دن زبردست تیزی ویکھی جا رہی ہے، جس توں انڈیکس تاریخ دی بلند ترین سطح تے آ گیا۔ پیر دے روز کاروبار دے آغاز تے ایس ای 100 انڈیکس تاریخ دی بلند ترین سطح تے پہنچ گیا۔ ابتدائی وقت وچ 520 پوائنٹس دے اضافے توں 100 انڈیکس 55,900 دی سطح تے پہنچا۔ پی ایس ایکس وچ مجموعی طور تے 962 پوائنٹس دی ریکارڈ تیزی آئی تے تاریخ وچ پہلی وار 100 انڈیکس 56,000 پوائنٹس دی سطح وی عبور کر گیا۔ لاہور ہائی کورٹ دا ہفتے دے روز تعلیمی ادارے بند کرن دا حکم۔ لاہور ہائی کورٹ دے جسٹس شاہد کریم نے سموگ دے تدارک لئی درخواست تے سماعت کیتی۔ عدالتی حکم تے کمشنر لاہور سمیت دیگر سرکاری افسران عدالت وچ پیش ہوئے۔ عدالت نے ریمارکس دتے کہ کمشنر لاہور ایتھے آ تے گل کردے نیں، مگر کارکردگی کچھ نہیں۔ عدالت نے باور کرایا ہے کہ حالات خراب ہو رہے نیں، مختلف علاقوں توں ویڈیوز آ رہیاں نیں۔ عدالت نے نگران پنجاب حکومت نوں ہدایت دتی ہے کہ شیخوپورہ، حافظ آباد، گوجرانوالہ دے ڈپٹی کمشنر دے تبادلے کرو تے ایہناں افسران نوں توہین عدالت دے نوٹسز وی جاری کر رہیا واں۔ عدالت نے حکم دتا ہے کہ ہفتے دے روز تمام سرکاری تے نجی سکولز تے کالجز بند کرو اور ہفتے دے دو روز ورک فرام ہوم دی پالیسی تے عمل کراؤ۔ سائفر کیس، نگران کابینہ نے عمران خان تے شاہ محمود دے جیل ٹرائل دی منظوری دے دتی۔ سمری دے مطابق سیکیورٹی خدشات دے باعث سائفر کیس دے جیل ٹرائل دا فیصلہ کیتا گیا۔ 29 اگست نوں وزارت قانون نے جیل ٹرائل لئی این او سی جاری کیتا سی۔ سمری دے مطابق وزارت داخلہ تے کیس دی سماعت کرن والے جج ابوالحسنات ذوالقرنین نے جیل ٹرائل دی سفارش کیتی۔ عمران خان نوں درپیش سیکیورٹی خدشات دی وجہ توں جیل ٹرائل دی سفارش کیتی گئی۔ سمری دے نال سپیشل برانچ the threat report تے جج دی سفارش دی کاپی وی منسلک ہے۔ عمران خان تے شاہ محمود قریشی دے خلاف 14 نومبر نوں سائفر کیس دی سماعت اڈیالہ جیل وچ ہوئے گی۔ عمران خان the open court سماعت لئی اسلام آباد ہائی کورٹ وچ درخواست زیر التوا ہے۔